کائنات دلیو پوری مکے دی تاریخ دے اندر جدو حسنین دے نانا اس کائنات دے اندر آئے فاطمہ دے بابا جان آئے حسنین دے نانا آئے اللہ دے حبیب اس کائنات دے اندر آئے رب دے محبوب جدو اس کائنات دے اندر آئے کائنات دلیو اللہ نے ماما نو لال عطا کیتے اللہ نے ماما نو پتر عطا کیتے جدو میرے کریم نبی اس کائنات دے اندر تشریف لے کے آئے تے کائنات دلیو شمال والے بھی جنوب والے بھی مشرق والے بھی مغرب والے بھی سمندر دے اندر رہن والی مچھلیاں بھی کائنات دیاں تمام مخلوقاں زمین تو لے کے آسمان تک کائنات دا ذرہ ذرہ ہر شے جگمگاندی پئی ہے سمندر دیاں مچھلیاں بھی بول کے پیاں دیاں نے کائنات دیاں مخلوقاں بول کے آندیاں پیاں نے اوہ لوگو آج اس کائنات دے اندر اوہ آئے جیڑا ظلم نو ختم کرنا واسطے آیا جیڑا اندھیرے نو ختم کرنا واسطے آیا جیڑیاں روشنیاں تقسیم کرنا واسطے آیا آج او آیا حضرات توجہ کرے آرے جنوں کوئی سینے نہ نہیں لاندا آج او آیا جیڑا انہاں نو سینے نہ لان واسطے آیا غریباں دے یتیماں دا سہارا بن کے آیا مسکیناں دا سہارا بن کے آیا میرے کریم نبی جدو اس کائنات دے اندر آئے تے ہر پاسوں کی آواز پہ ہوندی ہے زمین والے بھی بول دے پینے آسمان والے بھی بول دے پینے کائنات دیاں مخلوقاں بھی بول دیاں پیاں ہر پاسوں آواز آ رہی ہے فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ ساڑھا سارے دے امام تے عقید ہے کوئی زبان خاموش نہ رہے جڑا حضور واسطے آیا جنہوں حضور دے ہوں دا چاہے جنہوں حضور دے ہوں دی خوشی ہے نا وہ بندہ بولے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور حضور اس کائنات دے اندر تشریف لے کے ہوندے پینے نبی علیہ السلام دی اور یوسف تے ہوسی سارے آقا تیری دی دنوں سہک دینے یوسف تے ہوسی سارے آقا تیری دی دنوں سہک دینے اوہ حسرت اے حسینہ دی تیری چال تے مکنی ہے اور کانڈ کرنا تو پہنجانو مکھ پھیر نہ پہنجا تو کانڈ کرنا تو پہنجانو مکھ پھیر نہ پہنجا تو کیوں جنت تے جہنم دی گل آل تے مکنی ہاں جنت تے جہنم دی گل آل تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال حمد و ثنا تو بعد درود و سلام سرور کائنات امام الانبیاء جناب احمد مجتبیٰ آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرنے تو بعد آج دی اس سالانہ عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جو کہ ہر سال چیمہ برادران نے اپنے سٹیرے دوتے اہتمام کر دینے اور سالانہ محفل پاک دا اہتمام
میلاد مصطفیٰ بھی ہے اور سالانہ ختم پاک بھی ہے۔ محترم المقام جناب حاجی محمد بشیر احمد چیمہ صاحب دامت برکاتہم العالیہ بالخصوص ان واسطے جڑا اہتمام کیتا گیا باقی نبی علیہ السلام دی ساری امت واسطے، تو میں دعا کرنا رب کائنات دی بارگاہ دے اندر اسی جتنے حضرات محفل پاک دے اندر حاضر ہیں اللہ سب دا قدم قدم تے انہاں قبول فرمائے۔ اسٹیج دی زینت جتنے مہمانہ نے گرامی تشریف فرما نے، علماء کرام، ثنا خان حضرات، سیاسی و سماجی شخصیات جتنی تشریف فرما نے، میں تمام احباب دا مشکور ہاں کہ ٹائم نکال کے اس بزم دے اندر تشریف لے آئے، اور بالخصوص پیر طریقت راہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید چند پیر شاہ صاحب گیلانی، صاحبزادہ پیر سید فیض الحسن شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ، دعا فرماؤ اللہ کریم شاہ صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور شاہ صاحب دا سایہ ساڑھے سیران تے اللہ قیامت تک آباد و شاد رکھے۔ آقا کریم علیہ السلام دے غلاموں، نبی علیہ السلام دی محبت لے کے ان والے ہو، ہر سال حضور دی میلاد مصطفیٰ دی محفل تے ساجدی ہے، علماء کرام دے خطابات ہوندے نے، ثنا خانی ہوندی ہے، اور جتنے اسی احباب اس محفل پاک دے اندر حاضر ہونے ہاں، حضرات محترم کئی لوگ کہندے نے میلاد شریف کتے لکھے ہے، کیوں منایا جاندہ ہے اور کیوں اسی منانے ہاں؟ یاد رکھو سب تو پہلا میرے تواڈے مصطفیٰ کریم دا میلاد میرے رب نے منایا ہے۔ اونچی کہو ذرا سبحان اللہ۔ میلاد مصطفیٰ اللہ کریم نے عالم روا دے اندر دو جلسے کیتے سن، ایک جلسہ توحید دا کیتا سی، دوسرا جلسہ رسالت مصطفیٰ دا کیتا سی، اور جلسہ توحید دے اندر اللہ کریم نے عالم دی روحاں نو کٹھیاں کیتا، عالم روا دے اندر تمام روحاں نو کٹھیاں کر کے میرا اللہ انہاں کو وعدہ پہ لندا ہے، الستو بربکم، تسی دسو کیا میں تہاڈا رب ہاں؟ میں تہاڈا رب ہاں؟ تو آواز آئی قالوا بلا شہیدنا، اے اللہ تو تے ساڈا رب ہے، تو ہی تے ساڈا رب ہے۔ اور جدو باری آئی میرے تے تہاڈے مصطفیٰ کریم دی، باری آئی نبیاں دے امام دی، باری آئی حسنین دے نانا جام دی، اللہ دے محبوب دی، فاطمہ دے بابا جام دی باری آئی، فرمایا سونیا ہن جلسہ رسالت کرن لگے ہاں۔ اپنی باری اللہ نے توحید دے جلسے دے اندر تمام روحاں نو کٹھیاں کیتا، امیراں نو کٹھیاں کیتا، غریباں نو کٹھیاں کیتا، یتیماں تے مسکیناں نو کٹھیاں کیتا۔ جدو حسنین دے نانے مصطفیٰ دی باری آئی، آمینہ دے لال دی باری آئی، فاطمہ دے پاپا دی باری آئی، اللہ فرماندہ ہے ایتھے عامہ دی گال نہیں، ایتھے خاصاں دی گال، اللہ نبیاں دا کٹھ کر کے تے مصطفیٰ دی ولادت دے تذکرے پہ کر دا ہے۔ نبیاں دی باری، مصطفیٰ کریم علیہ السلام دی باری، انبیاء نو کٹھیاں کر کے، انبیاء نو کر کر میرا اللہ پہ مصطفیٰ کریم علیہ السلام دے آمد دے تذکرے پہ کر دا ہے۔ حضرات محترم ذرا توجہ فرماؤ، میرے مصطفیٰ کریم علیہ السلام دی محبت لے کر والے ہو، پتہ ہی چلیا کہ سب تو پہلا اس میلاد مصطفیٰ دا بانی خود خدا ہے۔ اور یاد رکھو اے لائٹنگ ہو رہی ہے، اے جناب لنگر شریف دا اہتمام کیتا گیا ہے، ہر سال صبح بھی اسی طرح 12 ربیع الاول دا جلوس، سارا مہینہ پورا سال مصطفیٰ کریم علیہ السلام دی آمد دوتے محفلیں سجائیاں جاندیاں نے، لنگر تقسیم ہوندے نے، لوگ جناب طرح طرح دے اعتراض کردے نے، کوئی آندہ جائز ہے، کوئی آندہ ناجائز ہے۔ میں آنا مولوی اے تے تیرا کیتا ہے، اے تے تیرا ایمان ہے، مصطفیٰ دی محبت دے اندر آکے لنگر تقسیم کر، محفل کرا کے لنگر تقسیم کر، یا نبی دے درود و سلام پڑھ، حضور دا ذکر کر دے کرا،
بہ کے کرنا تیرا کام ہے، قبول کرنا فاطمہ دے باب محمد کا کام ہے۔ صلی اللہ حضور دا نام آئے تو کی آکھنا ہے صلی اللہ نہیں سارے دی آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرے آجے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، میں میلاد آسان لفظاں جے بیان کرنا ہے تاکہ سمجھ آجے سارے انہوں۔ میلاد مصطفیٰ کنوں آندے نے؟ توجہ کرے آجے سب کو چھڑ دیو، میلاد آندے کنوں نے؟ میرے نبی دا نام مبارک لینا ہی میلاد مصطفیٰ ہے، سرکار دا نام لینا ایک تے میلاد ہے، حضور دی آمد دا ذکر کرنا ایک تے میلاد ہے، نبی دی ولادت دا ذکر کرنا ایک تے میلاد ہے۔ 12 ربیع الاول دا جلوس کٹ کے گلی گلی نگر نگر لوگوں نو پیغام محمد مصطفیٰ دا دینا ایک تے میلاد ہے۔ اس تو علاوہ میلاد دے اندر کوئی نواں کام کوئی نہیں، نواں کام کوئی نہیں۔ انبیاء کرام نے بھی مصطفیٰ دا میلاد بنایا، صحابہ کرام نے بھی میلاد بنایا، اللہ دے ولیاں بھی حضور دا میلاد بنایا، اور قیامت تک مصطفیٰ دی امت حضور دا میلاد بنا دی۔ میں تے ایک ایک دا ذکر کرنا تے کافی ٹائم چاہیے ہے۔ حضرات توجہ فرماؤ، نبی کریم علیہ السلام دے غلاموں تے جدو سرکار پھر دنیا دے تشریف میرے تے تواڈے نبی آئے نا، اولیاء کیا جے اچھی آنکھو ذرا سبحان اللہ، آخری بندے تک آواز ہونی چاہیے سبحان اللہ۔ تاجدار ختم نبوت، تسی ستے پہ اللہ کام شروع ہے تے رات بڑی آلہ تے اہم ہے، جا کے اب وہ ہوش کرو ذرا کو۔ جدوں ختم نبوت دا نعرہ مارنا ہے نا، اے میں نہیں آکھنا جیدہ جیدہ ایمان ہے، ایتھے جننے آئے ہیں سارا دا ایمان ہے۔ اے یاد رکھا جی تاجدار ختم نبوت دا نعرہ مارنا ہے تے دومی ہاتھ چکے، جیدہ ہاتھ سلامت ہے چکے، جیدہ بیمار ہے انہوں معافی ہے، تے جیڑا بندہ صحت یاب بیٹھا ہے نا بالکل تندرست بیٹھا ہے انہوں معافی کوئی نہیں، تے جیڑا میرے واسطے آیا نا وہ بشک نہ بولے، جیڑا چیمہ صاحب واسطے آیا، قبلہ شاہ صاحب واسطے آیا وہ بندہ نہ بولے۔ حضرات ایتھے جیڑا بندہ حضور واسطے آیا نا وہ دومی ہاتھ چکے تے نبی دی عزت پیرا دے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اچھی بول ذرا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے تاجدار ختم نبوت ہے صدقہ دے سارا۔ حضور دنیا دے تشریف حالاں لے آئے نہیں، آقا آئے نہیں تے نبی دے چرچے پہلا نہیں سواد نہیں آیا، اچھی کا وزرہ سبحان اللہ۔ آقا اللہ جیمہ صاحب آئے نہیں، حالاں حضور آئے نہیں، حضرات دے چرچے پہلا آدم تو لگ کے نبی عیسیٰ تک جننے نبی اس کائنات کے اندر آئے نے۔ توجہ کرے آجے مسلمانوں، نبی کریم علیہ السلام دی محبت لے کر والے ہو، میرا نبی آیا نہیں تے چرچے پہلا۔ اولیاء کیا جے پھر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی ہے لالا جی، سبحان اللہ دا معنی ہے اللہ تو پاک ہے، اتھے بیک اللہ دی پاکی بھی بیان کر دے جاؤ سبحان اللہ۔ سرکار آئے نہیں، آدم علیہ السلام اس کائنات کے اندر آئے تے میرے نبی دے چرچے ادو پہلا۔ حضرات جناب ایوب تشریف لے آئے تے میرے نبی حالہ آئے نے چرچے پہلا۔ جناب یونس علیہ السلام آئے تے نبی آئے میرے مصطفیٰ آئے نے چرچے پہلا۔ جناب یعقوب علیہ السلام آئے تے میرے نبی اللہ آئے نے تے چرچے پہلا۔ جناب یوسف علیہ السلام آئے تے ساڑھے نبی اللہ آئے نے تے چرچے پہلا۔ جناب موسیٰ آئے تے ساڑھے نبی نہیں آئے تے چرچے پہلا۔ جناب عیسیٰ آئے تے میرے نبی دی آمد نہیں ہوئی تے چرچے پہلا۔ ہر آن والا نبی آمدہ رہا ہے، اوہ میرے تو بعد وہ نبی آوے گا جدہ نا احمد ہوئے گا۔ سرکار اللہ دنیا تو تشریف نہیں لے آئے، پتہ چلیا میرے مصطفیٰ ہے پہلا دے سن لیکن آئے سارے نبیوں تو آخر دے۔ میرے نبی اس کائنات دے اندر تشریف لے آئے، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں آقا تشریف لے آئے تے پھر کائنات ساری پھر آباد ہو گئی۔ تے جدو حضور دنیا دے تشریف لے ہوں لگے نے نا توجہ کرے آجے، آقا علیہ السلام تشریف لے آ رہے نے تے قبلہ بھجی آواز آئی آج پوری کائنات دے اندر اسا ہوں نبی دی آمد دا صدقہ تے نبی دی ولادت دا صدقہ کی کرنا ہے؟
سرکار دنیا تے تشریف لے آ رہے ہیں تو ہن نبی دی آمد دا صدقہ اللہ پہ آندا ہے کہ میرا حبیب دنیا تے جا رہا ہے، میرا یار جا رہا ہے، کائنات دیاں ساریاں مخلوقاں بھی چاہ کرن گیاں، محمد عربی دا کلمہ پڑھن والے بھی چاہ کرن گے۔ حضور آئے تے فرمایا سونیاں ہن تیرے جان دے نال نا اساں ہن جتھے جتھے بیٹی دینی سی اساں فیصلہ چینج کیتا ہے، سونیاں تیری آمد دے ولادت دے صدقے اساں ساریاں ماواں نوں لال عطا کر دتے۔ سرکار اس کائنات دے اچھا بندر آئے، سرکار اس دنیا تے تشریف لے آئے، وہ میرے نبی دی آمد دی وجہ تو، سرکار دی ولادت دی وجہ تو، سرکار دی آمد دی وجہ تو اللہ نے ماما نوں لال عطا کیتے۔ اللہ اکبر کبیر، حضرات توجہ کرو، میرے تے تیرے کریم نبی علیہ السلام دے غلاموں، اللہ نے ماما نوں لال عطا کیتے، اللہ نے ماما نوں پتر عطا کیتے۔ کائنات دلیو پوری مکے دی تاریخ دے اندر جدو حسنین دے نانا اس کائنات دے اندر آئے، فاطمہ دے بابا جان آئے، حسنین دے نانا آئے، اللہ دے حبیب اس کائنات دے اندر آئے، رب دے محبوب جدو اس کائنات دے اندر آئے، کائنات دلیو اللہ نے ماما نوں لال عطا کیتے، اللہ نے ماما نوں پتر عطا کیتے۔ جدو میرے کریم نبی اس کائنات دے اندر تشریف لے کے آئے تے کائنات دلیو شمال والے بھی، جنوب والے بھی، مشرق والے بھی، مغرب والے بھی، سمندر دے اندر رہن والیاں مچھلیاں بھی، کائنات دیاں تمام مخلوقاں، زمین تو لے کے آسمان تک کائنات دا ذرہ ذرہ ہر شے جگمگاندی پئی ہے۔ سمندر دیاں مچھلیاں بھی بول کے پیاں دیاں نے، کائنات دیاں مخلوقاں بول کے آندیاں پیاں نے۔ اوہ لوگو آج اس کائنات دے اندر اوہ آئے جیڑا ظلم نو ختم کرنا واسطے آیا ہے، جیڑا اندھیرے نو ختم کرنا واسطے آیا ہے، جیڑیاں روشنیاں تقسیم کرنا واسطے آیا ہے، آج وہ آیا ہے۔ حضرات توجہ کرے آرے جنوں کوئی سینے نال نہیں لاندا، آج وہ آیا ہے جیڑا انہاں نو سینے نال لان واسطے آیا ہے، غریباں دے یتیماں دا سہارا بن کے آیا ہے، مسکیناں دا سہارا بن کے آیا ہے۔ میرے کریم نبی جدو اس کائنات دے اندر آئے تے ہر پاسوں کی آواز پہ ہوندی ہے، زمین والے بھی بول دے پینے، آسمان والے بھی بول دے پینے، کائنات دیاں مخلوقاں بھی بول دیاں پیاں، ہر پاسوں آواز آ رہی ہے، فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔ ساڑھا سارے دے امام تے عقید ہے کوئی زبان خاموش نہ رہے، جڑا حضور واسطے آیا، جنہوں حضور دے ہوندہ چاہے، جنہوں حضور دے ہوندی خوشی ہے نا، وہ بندہ بولے فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور حضور اس کائنات دے اندر تشریف لے کے آندے پینے۔ نبی علیہ السلام دی والدہ مائدہ، پتہ جے کی نام ہے میرے نبی علیہ السلام دی اماں دا؟ ہر بندے نو اپنی ماں دا نام یاد ہے، ہر بندے نو اپنے پیو دا نام یاد ہے، تے کدی نبی دی ماں دا بھی نام یاد کیتا جے کہ نہیں؟ ہر بندے نو پتا میرے پیو دا نام کی چیمہ صاحب، میری ماں دا نام کی، میرے پرا دا نام کی ہے، تے جی دا کلمہ پڑھے ہی تینوں پتہ ہے جس نبی دا میں امتی ہاں جی دا کلمہ پڑھے اس محمد دی اماں آمینہ دا نام، حضرات اس محمد مصطفیٰ دی ماں دا نام کی ہے، اس محمد مصطفیٰ دے بابے دا نام کی ہے۔ میرے تے تواڈے آقا کریم علیہ السلام دی والدہ ماجدہ دا نام ہے حضرت بی بی آمینہ، آمینہ پاک، حضور دی اماں جان دا نام حضرت آمینہ، تے میرے تے تواڈے نبی کریم دے والد دا نام ہے ابا جی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے تے تواڈے نبی دے دادے دا نام ہے حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ۔ ہر بندے نو اپنے یاد رکھو مسلمانوں، توجہ کرے آجے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت بی بی آمینہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ سرکار دا جدو نور پاک میرے شکم عطر دے اندر منتقل ہویا ہے نا تے فرماندیاں نے پورے 9 مہینے نبی آؤندے گئے تے مینوں مبارکاں دے دے گئے. اچھی آنکھوں ذرا سبحان اللہ. سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا کائنات علیو میرے تے دوڑے نبی کریم دی والدہ ماجدہ جیدہ نا سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا آپ فرمانیے نے پہلے مہینے تو لے کے 9 مہینے تک نبی ہوندے گئے نے. حضرت آدم علیہ السلام پہلے مہینے دے اندر آئے. ناد فرمایا آمینہ تینوں مبارک ہوئے ان قریب تیری گود دے اندر او نبی آ رہے ہیں جیڑا سارے نبیوں دا امام نبی ہوئے گا, جیڑا سارے نبیوں دا سلطان نبی ہوئے گا. حضرت بی بی آمینہ رضی اللہ تعالی عنہ کائنات علیہ آپ کی فرمانیاں نے پہلے مہینہ لے کے ہوئے لوگوں 9 مہینے نبی ہوندے گئے نے. میرے نبی کریم دی اماں نو حضرت بی بی آمینہ نو مبارکاں دے دے گئے. آمینہ تینوں مبارک ہوئے. کوئی نبی آمدہ آمینہ تینوں مبارک ہوئے. حضرات امام الانبیاء دی ماں بنن والی ہیں. کسی نبی نے آکھے آمینہ تینوں مبارک ہوئے تو رب دے محبوب دی ماں بنن والی ہیں. کسی نبی نے آکھے آمینہ تینوں مبارک ہوئے تو سید المرسلین دی ماں بنن والی ہیں. کسی نبی نے آکھے آمینہ تینوں مبارک ہوئے تو محمد رسول اللہ دی ماں بنن والی ہیں. حضرت بی بی آمینہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے پورے 9 مہینے نبی ہوندے گئے. نبی کریم دی اماں جانو حضرت بی بی آمینہ نے مبارکہ دے دے گئے. اوہ لوگوں میرے کریم نبی علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرمانے جدو نبی کریم دی ولادت دا ویلا ہویا, حضور دی ولادت دے باسعادت دا ویلا ہویا, حضور دی جلوہ گر دنیا تے ہون لگی. آقا جدو اس کائنات دے اندر ہون والے نے او لوگ نور پیر دا ویلے جدو آقا اس کائنات دے اندر آئے نے نبی کریم جدو تشریف لے آ رہے نے میرے کریم نبی علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ کی فرمانے نے میں بیت اللہ دا طواف پیا کردا سا, میں خانہ کعبہ دا طواف پیا کردا سا. لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. میرے کریم نبی دے دادا جان فرماندے نے میں خانہ کعبہ دا طواف پیا کرنا وا وینا کیاں کعبہ ہل دے. بی بی آمینہ دے گھر والے جھکدا جا رہے, آمینہ دے گھر والے سلامی پیا کر دے. کعبہ کبھی سجے, کعبہ کدی کھبے, کعبہ کدی اگے, کعبہ کدی پیچھے. میرے کریم نبی دے دادا جان حضرت سیدنا عبد المطلب این کر کے رب کائنات دی بارگاہ دے عرض کر دینے آندے نے مولا میں اج کی پیا بے ناما اج کعبہ کیوں. آمینہ دے گھر والا جھکدا جا رہے. رب کائنات دی بارگاہ اندروں آواز آئی. فرمایا عبد المطلب کعبے نو پوچھو یا اللہ کعبہ بول دے. آکھے عبد المطلب آج جڑا کائنات دے اندر آیا بے جڑا کدی نے بولیا آج او بھی بولے گا, آج کعبہ بھی بولے گا. زندہ آباد. فرمایا اے عبد المطلب نبی کریم دے دادا جان فرمایا عبد المطلب فرمایا جڑا کدی نہیں نہ بولیا آج دنیا دے ہوتے او جنا آیا جڑا کدی نہیں بولیا. آج کائنات دیاں مخلوقاں میں بولن گے, حیوان میں بولن گے, انسان میں بول کے دسن گے. نبی علیہ السلام دے دادا جان حضرت سرکار عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چل کے گھر آیا تو مکے دے کافراں نو پتہ چل گیا. مکے دے کافر دوڑے دوڑے قبیلے سردار کٹھے ہو کے نبی علیہ السلام دے دادا جان دی بارگاہ دے اندر آ کے نا مبارک پہ دیندے نے. آن عبد المطلب سانو پتہ لگ گیا مکے دے اندر اللہ نے آمینہ نو پتر عطا کیتا ہے, عبداللہ نو لال عطا کیتا ہے, رب نے تانوں پوتا عطا کیتا ہے. فرماندے نے ہاں پورے مکے دے اندر رولا پہ گیا کہ جے ہو جا پتر اللہ نے آمینہ نو عطا فرمایا ہے مکے دی تاریخ دے اندر یہ ہو جا پتر اللہ نے کسی اور نو عطا نہیں کیتا. جے ہو جا سونا لال اللہ نے جناب آمینہ نو عطا کیتا ہے.
اللہ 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 ذرا توجہ کرو. میرے کریم نبی علیہ السلام دے دادا جان حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ آپ کی فرمانے نے جدو مکے نے کافرہ مبارک دی تھی تے پتر دے حسن دیاں گلاں پہ کر دینے. آپ کی فرمانے نے مکے دے کافر جدو حسن دیاں گلاں پہ کر دینے. میرے کریم نبی علیہ السلام دے دادا جان آپ فرمانے نے کافرو اوے آمینہ دے پتر دے حسن دیاں گلاں پہ کر دے ہو ذرا اندر جا کے تکو آپ ہی پتہ لگ جائے گا آن والا کنا کو سونا آیا. فرمایا اندر جا کے پتہ کرو آن والا کنا کو سونا آیا ہے. تے مسجد اقصی دے اندر جدو سارے نبی کٹھے ہوئے تے میرے نبی دا دیدار کیتا تے بے ساختہ زبان کی آواز آئی ہوئے گی بے شک حسن آقا زیادہ میرے تے کل جہانا اوے نالوں بے شک حسن آقا زیادہ میرے تے کل جہانا اوے نالوں پر نہیں قیمت آقا زیادہ میری آقا تیریاں زلفان. نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت عبد المطلب دی باغ بارگاہ دے اندر آپ فرماندے نے ذرا حسن ویکھو آپ ہی پتہ لگ جائے گا. آمینہ نو اللہ نے جڑا پتر عطا کیتا ہے عبداللہ نو اللہ نے جڑا لال عطا کیتا ہے آن والا کڈا کو لا جواب آیا ہے کنا کو بے مثل تے مثال بن کے آیا ہے. جدوں مکے دیاں کافراں میرے کریم نبی دا دیدار کیتا حضور دی زیارت کیتی آکے آمدن عبد المطلب دینو پھیر مبارک اگے تے پتر دے ہوں دیاں مبارکاں دینے ہوں تے حسن دیاں مبارکاں پہ دینے میرے کریم نبی علیہ السلام دے دادا جان مکے دے کافر بول کے آمدن کہندے نے عبد المطلب دسو آہن والے دا نام کی رکھے آرے کہندے نے آن والے دا نام کی اللہ پتر دے تے نام رکھنے ہیں تھی دے تے نام رکھنے ہیں سنت مصطفیٰ ہے. کہندے نے جیڑا اللہ نے جناب آمینہ نو بیٹا عطا کیتا ہے عبداللہ نو لال عطا کیتا ہے آن والے مہمان دا کوئی نام ہی رکھیا جے کہ نہیں. حضرت سرکار عبد المطلب رضی اللہ تعالیٰ نے فرماندے نے اے آن والے دا نام پوچھ دے پئے ہو جی حضور پوچھنے ہیں. فرمایا آن والے مہمان دا عرشی نام دساں کہ فرشی نام دساں. وہ آندے نے کہ ایسا پتر اللہ نے آمینہ نو عطا فرمایا ہے جدہ عرشی نام ہو رہے تو جدہ فرشی نام ہو رہے. نبی کریم دے دادا جان فرماندے نے توجہ کرے آ رہے کہندے نے آہون والا مہمان جیڑا اس کائنات دے اندر آیا ہے جیڑا پتر اللہ نے آمینہ بی بی نو عطا کیتا ہے عبداللہ نو عطا کیتا ہے. فرمایا آہون والے دا نام عرشی نام احمد فرشی نام محمد صلی اللہ علیہ وسلم. محمد دا معنی ہے جدی اپنے تعریف کرن جدی بیگانے تعریف کرن جدی کلمہ پڑھنے والے تعریف کرن جدی عیسائی تعریف کرن جدی نجران دے عیسائی تعریف کرن. حضرات انج کہہ لو چیمہ صاحب جدی سارا جگ تعریف کرے عمر چیمہ صاحب جدی سارا جگ تعریف کرے تے جگ دا رب جدی تعریف کرے انہوں محمد آخرے صلی اللہ آخری بندے تک آواز ہونی چاہیے صلی اللہ. فرمایا جدی سارا جگ تعریف کرے جگ دا رب جدی تعریف کرے انہوں محمد آخرے. تے اسی اس مصطفیٰ دے امتیاں جدی رب تعریف پہ کردا ہے اسی اس نبی دے غلام ہاں جس نبی دی شام دے اندر اللہ نے سارا قرآن بھیجا ہے. اسی او دے امتیاں جدی شام دے اندر سارا قرآن آیا ہے. توجہ کرے آجے حضور اس کائنات اندر آئے تے میرے نبی نے حضرات کائنات سج گئی آسمان سج گیا زمین سج گئی جنت سج گئی. فرمایا کائنات دا ذرہ ذرہ جگ مگاندہ پیا وجہ کی یہ حضور آئے نے. کون آیا ہے اموہ بولو کون آیا ہے حضور آئے نے. استاد جی کون آیا ہے اور بولو کون آیا ہے چیمہ صاحب حضور آئے نے. ہاں جی الحمدللہ تے جنہ والا آئے نے انہوں نے پتہ ہے اساں حضور دا چاہ کر رہے ہیں. اللہ نے سانو اپنا محبوب عطا کیتا ہے. توجہ کرے آجے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں میں بات نو مختصر کرنا پیا. توجہ کرے آجے کہ حضور اس کائنات دے اندر آئے تے میرے نبی نے نا میرے نبی نے حضور نے اپنے نال پیار کیتا ہے حضور نے بیگانے نال پیار کیتا ہے. میرے نبی نے ہر غلام نال پیار کیتا ہے
نبی پاک نے اپنے نال پیار کیتا، بیگانے نال پیار کیتا، حضور نے سب نال پیار کیتا ہے۔ آقا اس کائنات دے اندر آئے، حضور نے اپنی امت نال پیار کیتا ہے، حضور نے اپنے ہر غلام نال پیار کیتا ہے۔ آقا جے تساں اپنی امت نال پیار کیتا ہے تے امت تہاڈے نال بھی بڑا پیار کر دی۔ آج نبی پاک دا صدقہ جے میری تے تہاڈی ماما تے بہناں دی عزت محفوظ ہے۔ اج کائنات دے اندر، تمام کائنات دے اندر نظام چلدا پیا تے مصطفیٰ دی وجہ تو چلدا ہے، کملی والے دی وجہ تو پہ چلدا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر غلام نال پیار کیتا ہے، ہر غلام نال محبت فرمائی ہے۔ ایک میرے آقا دے غلام نے، توجہ فرمایا جے، ایک میرے نبی دے غلام نے جنہ دا نام حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ، اے صحابی پتہ کون سن؟ اے صحابی او سن جڑے اکثر میرے تے تواڈے نبی نوں وضو کروایا کرتے سن۔ اچھی آکھو سبحان اللہ۔ نبی پاک دے صحابی سن تے حضور مکے جاندے غلام مکے جا رہے ہیں، آقا مدینے جاندے غلام مدینے، ایک دن درہ جوش رحمت دن درہ حضور یعنی مسند صدارت بیٹھے نے کہ حضور فرماندن ربیعہ عرض کی دی آقا حکم ہوئے، فرمایا زندگی گزر گئی محمد دی نوکری کر دیاں، اج منگنا تیرا کام میں، عطا کرنا آمینہ دے لال دا کرنا، مانگ جو منگنا ہی توجہ کریا جے۔ آج دنیا دے اتے بندہ کسے دا نوکر ہوئے، کسے دا ملازم ہوئے، کسے دے ڈیرے دے مجھا نو پٹھے پاندہ ہوئے تو مالک آندہ یار جدو کروں چل کے آئیں سے سر دے وال کالے سن، داڑھی دے وال کالے سن، چٹے ہو گئے نہیں، تیاں پتر جوان ہو گئے نہیں، مانگ جو منگنے۔ دنیا دار دا نوکر اپنے مالک دی تعریف کرے، دے قدم زمین تے نہیں لگ دے، انہا راضی ہوندہ ہے، انہا راضی ہوندہ ہے کہ میرے مالک نے منو انہا نوازے ہے۔ وہ صحابی رسول دا کنہ کو مقام ہوئے گا جنہوں حضور پہ فرماندے نے، وہ میرے صحابی مانگ جو منگنے، منگنا تیرا کام میں، عطا کرنا آمینہ دے لال دا کام۔ صحابی رسول حضور دی بارگاہ اندر حاضر نے، نبی کریم علیہ السلام دا دربار لگا ہے، آقا علیہ السلام دی پاک بارگاہ دے اندر آپ کی آندے نے؟ آندے نے یا رسول اللہ منو ایمان لبا تواڈی بارگاہ چوں، دین لبا تواڈی بارگاہ چوں، اسلام لبا تواڈی بارگاہ چوں، جنت ملنی ہے تواڈی بارگاہ چوں، آقا ہر شے تواڈی بارگاہ چ لبنی ہے، میں کچھ نہیں مانگدا مگر ایک گل کرنا۔ آقا کریم دی بارگاہ دے اندر آندا ہے جی آقا ایک گل تواڈے نال کرنا چاہنا۔ حضور فرماندے نے کیڑی گل؟ سونیا کل قیامت والے دن جدوں تواڈا صدقہ اللہ مینوں جنت دے، میں جنت دے اندر جاواں تے جنت دے اندر قدم میرے مصطفیٰ دے ہون تے سارے محمد عربی دے غلام دا ہون، کہ اللہ مینوں تواڈے قدماں دے اندر جگہ عطا کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، ایک حدیث پاک سنو ایتھے، حضور نے فرمایا جڑا بندہ زندگی دے اندر دو بچیاں، فرمایا دو بیٹیاں، انہاں دی پرورش کردا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ۔ ماشاءاللہ عشب اسٹیج جنت بن چکے نے، جتنے مہمانہ نے گرامی تشریف لے آئے نے، تمام احباب نے جناب دل دی عطا گرائیاں دے نال خوش آمدید۔ اللہ تعالیٰ سب دی محبت نو سلامت رکھے۔ جتنے ساڑی سیاسی سماجی شخصیات تشریف لے آئیاں نے، علماء کرام مشائخ اعظام تشریف لے آئے نے، اللہ سب دا قدم قدم تے انہاں قبول و منظور فرمائے۔ میں اپنی بات نو ختم کر رہا ہوں، توجہ فرمائے جے۔ تو یا نبی اللہ، حضور علیہ السلام نے ارشاد فرمایا، فرمایا دو بیٹیاں، فرمایا جڑا بندہ انہاں دی تعلیم و تربیت کے بعد انہاں دی خدمت کردا ہے، انہاں دی پرورش کردا ہے، جوان کردا ہے، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا پھر انہاں بیٹیاں دا نکاح کردا ہے۔ جی آقا، فرمایا پھر انہاں دا نکاح کردا ہے۔ یا رسول اللہ کی حکم ہے؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ دو غریب یا یتیم بیٹیاں دی پرورش کر کے، انہاں دی خدمت کر کے، جوان کر کے انہاں دا نکاح کردا ہے، حضور علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن او میرے نال انج جنت دے ہون گے جی میں دو انگلیاں نے۔ انہاں مقام دسیا رتبہ حضور نے، فرمایا جنت اندر میرے نال ہون گے۔ تو حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم دی بارگاہ دے اندر جس ویلے عرض کی تھی، آندے نے یا نبی اللہ سے قربان ہو جائیے، حضور میں کچھ نہیں مانگدا۔ آندے نے یا نبی اللہ میں ایک ہی گل کرنا، کل قیامت والے دن میں جدوں جنت دے اندر جاواں تہاڈا صدقہ اللہ مینوں جنت عطا کرے، تے جنت دے اندر جائیے تے جنت دے اندر میں جاواں تے اللہ مینوں تہاڈے قدماں دے اندر جگہ عطا۔ حضور دے صحابہ نے منگیا تے صحابی کہندے نے ایک دن حضور دی بارگاہ کے اندر حاضر ہاں تے نبی علیہ السلام پوچھدے نے ربیعہ جی یا رسول اللہ، فرمایا شادی بھی کرائی ہے کہ نہیں؟ آندے نے یا نبی اللہ نہیں۔
حضور دی بارگاہ دے اندر حضور فرماندے نے تیرا کی خیال ہے؟ آندا یا نبی اللہ اسی قربان ہو جائیے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر عرض کردا یا نبی اللہ جویں تہاڈی مرضی، حضور جویں تہاڈی مرضی ہے۔ اگلا دن ہویا پھر حضور فرماندے نے ربیہ دس کی خیال ہی؟ آندا یا نبی اللہ جویں تہاڈی مرضی ہے۔ تیسرا دن پھر ہویا حضور فرماندے نے ربیہ دس کی مرضی ہے؟ آندا یا نبی اللہ جویں تہاڈی مرضی ہے۔ حضور فرماندے نے جا پھر فلاں غلام ہی میرا او دے دروازے تے چلا جا، انہوں جا کے کہہ کہ اللہ دے نبی نے تیری بیٹی دا رشتہ میرے نال طے کر دیتا ہے۔ فرمایا تیرے نال رشتہ طے کر دیتا ہے۔ حضرت ربیہ فرماندے نے میں حضور دا حکم لے کے چلدا چلدا جس ویلے اس غلام دے بوہ تے گیا مانا جا کے دستک دیتی ہے، وہ بندہ خدا باہر آیا ہے تے حاضر خدمت ہے نبی کریم علیہ السلام دے غلام ہوں، حضور دا غلام باہر آیا ہے۔ حضرت ربیہ فرماندے نے میں جس ویلے چل کے دروازے تے پہنچیا وہاں جا کے دستک دیتی ہے، حضور دا غلام اندروں باہر آیا ہے۔ نبی کریم دے غلام حضرت ربیہ کہندے نے بندہ خدا مینوں حضور نے بھیجا ہے۔ غلام بول کے آمدہ کی میرے آقا نے فرمایا ہے۔ حضرت ربیہ کہندے نے غلام اللہ دے نبی علیہ السلام نے تیری بیٹی دا رشتہ میرے نال طے کر دیتا ہے۔ حضرات جدوں غلام نے گل سنی ہے کہندا چلا جا شام پہے گی میں حضور دی بارگاہ دے اندر آواں گا اپنے نبی دے نال بات کراں گا۔ حضرات جس ویلے این کر کے بات سنی چل کے تھوڑا جہا اگے ہویا حضرات تے اس دی بیٹی بول کے آندی ہے بابا اے آن والے نو نہ ویکھو، بابا مینوں نہ پوچھو، اے ویکھو آن والا کون ہے، اینوں بھیجن والا کون ہے؟ نبی کریم علیہ السلام دے غلام حضرت ربیہ بن کعب رضی اللہ تعالی عنہ کہندے نے اودی بیٹی بول کے آندی ہے بابا نہ میرے کولوں پوچھیا جے نہ آن والے نو ویکھیا جے، اے ویکھو اینوں بھیجن والا کون ہے؟ بابا جیڑا فیصلہ اللہ دے نبی دا ہے اوہی فیصلہ میرا، جیڑا فیصلہ اللہ دے نبی دا ہے اوہی فیصلہ میرا ہے۔ نبی کریم علیہ السلام دے غلام حضرات توجہ کریا رہے، صحابی کہندے نے میں چل کے حضور دی بارگاہ دے اندر آیا ہوں، اللہ دے نبی دی بارگاہ دے اندر آیا ہوں۔ حضور فرمانے ربیہ لبیک یا رسول اللہ مینوں ایمان لبے تواڈی بارگاہ دے اندر، اسلام لبے تواڈی بارگاہ دے اندر، آقا جنت ملنی تواڈی بارگاہ دے اندر۔ سارا ماجرا حضور دی بارگاہ اندر پیش کیتا، نبی کریم علیہ السلام دی بارگاہ اندر ماجرا پیش کیتا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جیڑا رشتہ میں تیرا او دے نال طے کیتا ہے، آمدہ اللہ دے نبی جی میں دروازے تے گیا او دی بیٹی بول کے آمدی ہے بابا نہ میرے کولوں پوچھو نہ آن والے کو پوچھو، اے ویکھو اینوں بھیجن والا کون ہے؟ جیڑا فیصلہ اللہ دے نبی دا ہے اوہی فیصلہ میرا ہے۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ اندر بیٹھ گیا، حضور مسند صدارت تے بیٹھے انج صحابہ کرام دا جمع غفیر ہے۔ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا ربیہ لبیک یا رسول اللہ میں قربان، اور ربیہ ہووے جدا نکاح میرے کریم نبی نے مسجد نبوی شریف دے اندر پڑھیا ہے۔ حضور فرماندے نے اللہ دے نبی علیہ السلام کہندی بیٹی بول کے آندی بابا میرے کو نہ پوچھو، اے ویکھو آن والا کوئی عام نہیں آیا۔ فرمایا انہوں بھیجن والا کون ہے؟ اللہ دا رسول ہے، حسنین دا نانا تے فاطمہ دا پاپا ہے۔ فرمایا جنہاں نے بھیجیا ہے اسی انہاں دے فیصلے نو رد نہیں کر سکتے، جڑا فیصلہ محمد مصطفیٰ دا ہے کہن لگی بابا اوہی فیصلہ تہاڈی بیٹی دا ہے۔ تے آخری شعر میرے نال مل کے پڑھو، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہی دیر تک تہاڈے اندر کوئی بندہ کامل مومن نہیں ہو سکتا، حدیث پاک عرض کر رہے ہیں انہی دیر تک کامل ایمان والا نہیں ہو سکتا۔ فرمایا کدوں تک؟ فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا ہوئے اپنی اولاداں نالوں ود کے، فرمایا ہوئے اپنی اولاداں نالوں ود کے، اپنے ماں باپ نالوں ود کے، اپنی جاناں نالوں ود کے، حضور علیہ السلام نے فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا اولاداں نالوں ود کے، ماں باپ نالوں ود کے، فرمایا اپنی جاناں نالوں ود کے، دنیا دی ہر چیز نالوں ود کے، جڑا نبی نال محبت کردا ہے او فرمایا کامل ایمان والا ہے۔ فرمایا اوہی کامل ایمان والا ہے۔ عشق کردا
सदाएं अपनी मरीजी दे गमे नाए राह वेखदा नाए कुरान वेखदा इश्क करदा सदाएं अपनी मरीजी दे गमे नाए राह वेखदा नाए कुरान वेखदा जिथे जांदा झुका देंदा आशिकी दा सरे नाए काबा वेखदा नाए करबला जिन्ना जिन्ना हजूर ने प्यार किया है वो नबी दी अहले बैत है नबी दे सहाबा ने अल्लाह दे वली ने ते क़यामत तक उम्मत हजूर नाल प्यार करती रहेगी जिन्ना नबी अलैहिस्सलाम दी सीरत के मुताबिक जिंदगी गुजारी है फरमाया वो भी कामयाब ने जिन्ना रसूलुल्लाह दी सुन्नत के मुताबिक जिंदगी गुजारी है फरमाया वो भी कामयाब ने जिन्ना अल्लाह दे कुरान और नबी अलैहिस्सलाम दे अहकामात के मुताबिक जिंदगी गुजारी है फरमाया वो ही लोग दुनिया के अंदर भी कामयाब ने कब्र के अंदर भी कामयाब होंगे कल क़यामत वाले दिन भी कामयाब होंगे दुआ फरमाओ अल्लाह करीम मिन्नू और आप सब नू अल्लाह जिंदगी दे ते शान वाली अल्लाह मौत दे ते ईमान वाली ये जदों दुआ करदे दुआ मंगदे रहा करो अल्लाह जिंदगी दें ते शान वाली मौत दें ते ईमान वाली बेअदबां तो बचाई गुस्ताखां तो बचाई ए अल्लाह सानू सारियां नू मुस्तफा करीम अलैहिस्सलाम दा वफादार बन के रहने दी तौफीक अता फरमा जितने हाजरीन तुसी तशरीफ ले आए हो मैं तमाम दा अपनी तरफों और चीमा साहब चीमा बरादरान दी तरफों तमाम दा मशकूर हाँ जितने मेहमानां ने गिरामी ने अल्लाह सब दा कदम कदम ते उन्होंने कबूल मंजूर फरमाए और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सदका अल्लाह सब नू अजर अजीम अता फरमाए और सरकार दी उम्मत वास्ते अल्लाह सब वास्ते और बिलखसूस चीमा साहब दे वालिद मोहतरम हाजी मोहम्मद बशीर अहमद चीमा साहब अल्लाह करीम उन्हां वास्ते बख्शे दा जरिया बनाए और सारी महफिल पाक दा सवाब और इस कलाम पाक दा सवाब अल्लाह करीम उन्हां दे हक अंदर कबूल फरमा के उन्हां वास्ते सरकार दी सारी उम्मत वास्ते अल्लाह बख्शे दा जरिया बना दे दोनों आलम में तुझे मकसूद गर आराम है दोनों आलम में तुझे मकसूद गर आराम है अरे दामन उनका थाम लो जिनका मोहम्मद नाम है वमा अलैना इल्लल बलाग या हबीब अल्लाह मिलके पढ़िए सल्लल्लाहु पढ़िए पढ़िए दुरूद पाक पढ़िए नबी ना सल्ले अला मुहम्मद न पढ़िए सल्ले अला सल्ले अला मुहम्मद एक बारी मिलके पढ़ो सल्ले अला वाह वाह और मुश्किल जो सारे बड़ी तेरे ही नाम से टल
مشکل کشا ہے تیرا نام صلی علی محمد پڑھیے صلی علی شفیعنا صلی علی محمد اور مشکل جو سارے پیاں پڑی تیرے ہی نام سے ٹلی کیونکہ یہ نام یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد پڑھیے صلی علی نبی صلی علی محمد کیونکہ یہ نام اس نام تو واری جام جد وچ دو میماں کملی والے کرم دا ہے ویلا کر دے کرم کریماں دا واسطائی تیرے نام نو لگ دیاں سونیاں دو میماں شاناں والیاں میماں دا واسطائی لال علی دے لاڈلے ہیں جڑے اونا دعا کریماں دا واسطائی اس محفل تے کرم دی چھاں کر دے تینو اما حلیمہ دا واسطائی پڑھیے صلی علی صلی علی محمد کیونکہ لفظ جب تک وضو نہیں کرتے ہم آپ کی گفتگو نہیں کرتے اور ان کا دامن وفاؤں سے خالی ہے جو آپ کی جستجو نہیں کرتے جو آپ کی جستجو نہیں کرتے قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد سے اجالا کر دے پڑھیے صلی علی نبی صلی علی
آخر میں 2 یا 3 اشعار اس کے بارے یاد کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے جتھے ہر تھاں رحمتاں وس دیاں نے اس تھاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا تن پاگ حلیمہ دائی دا تن پاگ حلیمہ دائی دا ملیا محبوب خدائی دا جدی گود چوالی ہی دو جگ دا اس ماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا جو سوہنے نے فرمایا جنہ سن کے سیس نوایا بے مثل محمد عربی دے سجنا دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نا دیاں ریساں کون کرے سامنے گرامی قدر سامنے گرامی قدر یہ تھے غلام سرور قادری صاحب جو بڑے خوبصورت انداز میں حضور کی بارگاہ میں نظرانے عقیدت کے پھول نچھاور فرما رہے تھے اب میں دعوت نہ دے رہا ہوں دنیا نات کا عظیم نام جو کسی بھی تعارف کے محتاج نہیں میں نام نہ بھی لوں پھر بھی میرے بھائی کو پورا پاکستان جانتا ہے میری مراد وارب الاحترام صاحبزادہ محمد انوار الحق چراہی صاحب سے گزارش ہے کہ وہ تشریف لائیں کریم آقا کی بارگاہ میں نظرانے عقیدت کے پھول نچھاور فرمائیں نعرہ تکبیر سارے بندے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حضرات زیبکار جس طرح کہ تسی سارے جان دے ہو اج دا ایک خاص پروگرام میلاد مصطفیٰ دے موضوع انعقاد پذیر ہے ماشاءاللہ
انتہائی مبارکباد دے مستحق نے جناب بھائی محمد اظہر چیمہ صاحب اور انہاں دے برادران اور دیگر انتظامیہ جنہوں نے ہر سال آقا دا میلاد منایا. میلاد دا معنی خوشی ہے تو سارے خوشی چ شامل ہو جاندے ہو. ماشاءاللہ یہ موقع فراہم کر دینی انہاں دی مہربانی. اللہ تبارک و تعالی انہاں نوں تندرستی صحت والی زندگی عطا فرمائے. انہاں دے کاروبار دن دوگنی رات چگنی ترقی عطا فرمائے. اسٹیج دی زینت ماشاءاللہ سید آل رسول آل نبی اولاد علی آپ تشریف فرمانے. آپ انہاں دی بھی زیارت کر رہے ہو. میں انشاءاللہ اپنے وقت رہ کے اپنی حاضری پیش کراں گا. حضرت صاحب دا خطاب بھی میرے تو بعد انشاءاللہ ہوئے گا. تے بڑی خوشی دا موقع ہے. اللہ نے فرمایا ہے محبوب میں اگر تینوں پیدا نہ کرنا ہوندا تے کائنات دی کوئی چیز پیدا نہ کرنا. اللہ نے پیدا کیتا میرے آقا نو تے ساڑھے واسطے خوشی دا باعث بن گیا. آقا آئے تے ہر چرند پرند نے خوشیاں منائیاں, درختاں نے خوشیاں منائیاں, پتھراں نے خوشیاں منائیاں, انسان حیوان سب نے خوشیاں منائیاں. تے جیڑا ایتھے خوش بیٹھا ہے سجا ہاتھ اٹھا کے کوئی کہے سبحان اللہ. ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے. مل کے محبت دے نال آقا کریم دی بارگاہ درود پاک دا نظرانہ اس عقیدے نال پڑھو. اسی دروشی پڑھنے ہیں کریم آقا سماعت بھی کرتے ہیں, ساڑھے حالات دا مشاہدہ بھی فرما دینے. اچھی آواز نہ درود پاک دا نظرانہ. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. میں نہیں پوچھنا کنوں درود آندہ ہے, سارے درود والے بیٹھے ہو اسٹیج تو لگ کے پنڈال تک ماشاءاللہ سارے مل کے محبت نہ درود پاک نظرانہ پیش کرو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. دعویٰ یار دیوانے دا سبحان اللہ. ایک دیوانہ دعویٰ کر رہے ہیں, بس توجہ کرنا. اور دعویٰ کیے سجا ہاتھ اٹھا کے کوئی آنکھو سبحان اللہ. او دعویٰ یار دیوانے دا دعویٰ یار دیوانے دا او جوڑے بکھا میں نو سجا ہاتھ اٹھائیں یار حسنین دے نانے دا او جوڑے بکھا میں نو حسنین دے نانے دا او جوڑے بکھا میں نو حسنین دے نانے دا او جوڑے بکھا میں نو حسنین دے نانے دا. کہیے سبحان اللہ. سبحان اللہ. ایک شعر اور پیش کر رہے ہیں, ایک محبت نہ رکھو سبحان اللہ. سبحان اللہ. گلا کرنا اصول دیاں, گلا کرنا اصول دیاں, اے خون ہلا لیے ناتا پڑھنا رسول دیاں. سبحان اللہ. او خون ہلا لیے ناتا پڑھنا رسول دیاں, ناتا پڑھنا رسول دیاں. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ
या हबीब अल्लाह। चीमा साहब हर साल हुजूर दा मिलाद मनाते हैं ते इन्हां दे दिल दी गल की हुंदी है?